سارے عباس بابے والا لباس پا لیا، توجہ رہے جی میرے پاس، علی بادشاہ تے سرکار عباس خیمے چ باہر آئے، سرکار مالک اشترا دن میں پہچان نہیں سکیا نہ چ عباس کیڑا ہے تے علی کیڑا ہے، میں آکھیا عباس سجے پاس ایک نقاب پوش بول کے آدھا جی چاچا، میں کہ چشمے بدور لباس بڑا خوبصورت ہے، ملک مشتاق کی ستر آ گئی ہے لباس بڑا خوبصورت ہے، ام البنین دا چند چشمے بدور لباس بڑا خوبصورت ہے، تیری لوہے دی زرہ ایک بلشت ایک ہاتھ بڑی ہے، سنو بدل یا اس تو بندوبست کر، ام البنین دا چند لوہے دی زرہ نپ کے چیر کے زمین تے سٹ گیا دا چاچا مالک نیڑے آ ویکھ جڑی بچ گئی ہے پوری ہے، آئے ہائے پریشان ہو گیا عباس، تو مینوں حیران کر کے جا رہے ہیں، پریشان کر کے جا رہے ہیں، اے داؤد نبی دا کم ہے لوہے نو ہاتھ لاویا موہم ہو جاویا، ابل ولی دا چل گھوڑے دی زین تے باندھا بھی آیا ہے، مسکرا کے آدھا چاچا مالک پریشان نہ ہو، داؤد میرے پیو دا نام لے کے کرتا ہے کہ آج میں آپ ولی ہاں، آج میں آپ ولی ہاں، میں صدقے جاواں بسم اللہ کر، تسی جی میں آپ علی ہوں، اوتھے آ کے بسم اللہ، اے سادات دا پیار ہے، اے سادات دی محنت تے اتنی عوام اکٹھی ہوئی ہے، اس ٹائم اپنا گھر بار چھڈ کے، اے امام حسین بادشاہ کریم ہی ایڈا وڈا ہے، بسم اللہ جی، واہ جی واہ کیا بات ہے، سبحان اللہ کیا بات ہے، دتی سادات دی نیاز قبول تے منظور ہو، بسم اللہ کرنا شہزاد بھائی خیمے چ باہر آئے، سرکار عباس میدان دے پاسے، علامہ علی رضی لکھنوی بھائی شہزاد بزرگاں دی کیتیاں گلاں نے تے دعا لین واسطے تواڈے کولو داد نہیں لینی، دعا لینی فقط، علامہ علی رضی لکھنوی بھائی سکلینو فرماندن، عباس سردار نے اس حملے میں تلوار یوں ماری نہیں، بابا جی تنویر شاہ جی سوچن والی گل ہے کہ تلوار انج ماری بھی نہیں تے بندے بھی دو ٹکڑے، کیویں انہاں کہ احتیاط کرو، اے یکتا زمانہ بہادر نے، آئے ہائے جوان نو زین جوان نو زین چ کڈیا تو لیا پھر اتا سٹیا تھلے سیٹنگ نال تلوار کیتی، ادھا اس پاس سے ادھا اس پاس سے، بھجو علی آ گیا نصر علی آ گیا، ایک بابا گھوڑے تے آئی تو گھوڑے تو لے کے بج پیا، اور صدقے جاواں آئے ہائے علی والے دا ہاتھ اٹھے حیدری، بابا جی وہ گھوڑے تو لے کے بج پیا، پچھلے بندے گھوڑا نار رڑایا، انہاں آکھیا تو مرے بابا گھوڑے تے جے ہے تیرے اوتے بیٹھے لگا میاں، او سکھیا جیڑی سوڑ میں نہ یہ گھوڑے تے نہ ہی ہے، انہاں آکھیا بابا ہیں تے تو بڑا تے اے داسا جیڑا سامنے اے علی ہے یا کوئی علی دا پتر ہے، او سا کہ میں لینے شام دی روٹی کھانا، انہاں آکھیا نہیں کدی ڈنر تے، انہاں آکھیا نہیں کدی افطاری تے، انہاں آکھیا نہیں، او سا کہ تے پھر میں کیوں جاواں، اون دن بابا تو دے نال بنے علی بادشاہ نال بنے تے تو ایتھے لین کی آیا، او سا کہ میں صرف اے ویکھنا ہے علی دے پتر تانوں جتیاں کیویں مار دے نے، آئے ہائے آدھے نے بابا ایک کام کر، با آخری سطر ہے، آخری سطر بسم اللہ کرام صدقے جاواں، تسی بھی جیو تسی بھی ایک کی ہو، بسم اللہ کرام، آ
فرماندے نے بابا کیویں پتہ لگسی، توجہ میرے پاسے رہے، بابا کیویں پتہ لگسی علی اے یا کوئی علی دا پتر ہے؟ دشمن دے منہ علی بادشاہ دی تعریف، کیونکہ عرب دا قانون ایک دے مقابلے چک جاندا ہے، عرب دا قانون ایک دے مقابلے چک جاندا ہے۔ آج نے بابا کیویں پتہ لگسی علی یا کوئی علی دا پتر ہے؟ اے بڈڑا دے ویکھی علی بادشاہ دا فضائل، دشمن دے منہ چوہدا ہے، 500 گھوڑ سوار مل کے حملہ کرو، علی ہویا کھڑا رہ سی، 500 گھوڑ سوار زینت مالک اشتر آجر میں میمنا تو دوڑیا، علی بادشاہ دے پیرت ہاتھ لا، کیا کیا جنگ سفین عباس دا پہلا حملہ، حملہ کر کے عباس بچاوا، کہنا دے بادشاہ دی آواز آئی، مالک تلوار دے آمد والے زمین دے بیجا، تینو پتہ نہیں عباس نہیں علی لڑدا پیا ہے، مل کے جی مل کے سیدھا سنانا، بسم اللہ کر، بسم اللہ کر، اچھا اچھا، اے جی اے انعام پتا کتو آیا؟ دبئی تو محمد منشے دیتا جی، انہیں دسیا نا جی انعام جی، سارے نچنے نہ۔